نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ اج اسیں الحمدللہ 13ویں سپارے دا خلاصہ شروع کرن لگے آں۔ 13واں سپارہ سورہ یوسف تے سورہ الرعد تے سورۃ الحجر، انہاں تناں سورتاں دے اتے مشتمل ہے۔ سورہ یوسف دیاں آخری 53 نمبر توں لے کے 111 تک دیاں آیات نیں، تے سورۃ الرعد جیہڑی ہے اوہ 43 جیہڑیاں نیں اوہدیاں آیات نیں، تے سورہ ابراہیم دیاں 52 آیات نیں، تے الحجر دی اک آیت ہے۔ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دا مکمل واقعہ انبیاء علیہ الصلوٰۃ والسلام دی زندگی دے واقعات دے اتے روشنی پائی گئی ہے۔ انہاں دی دعوت، ایمان، کفر، صبر، اللہ دی قدرت، وحدانیت، ایہدے وچ انہاں سارے موضوعات دے اتے گل کیتی گئی ہے۔ آیت نمبر 53 توں 57 تک حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دی پاک دامنی دا بیان ہے تے اللہ تعالیٰ نے ایہدے وچ انہاں دی مدد کیتی، جیہڑی اللہ دی مدد شامل حال نہ ہوندی تے گناہ توں بچنا بہت ہی مشکل ہو جانا سی۔ نفس تے برائی تے انسان نوں آمادہ کر ہی دیندا ہے۔ اللہ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دی سچائی نوں لوکاں تک پہنچانا چاہندا سی۔ عزیز مصر دا خواب، اوہدی تعبیر، مصر دے خزانیاں دی نگرانی حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دے کول آئی۔ 58 تا 57 قحط دے زمانے دے وچ بھائیاں دا آنا تے حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام دا اپنے بیٹیاں نوں فرمانا کہ الگ الگ دروازیاں توں داخل ہویا جے۔ فیر بھراواں دا بھرا بنیامین نوں نال لے کے آنا۔ آیت نمبر 68 توں 76 تک حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دا اپنے بھائی بنیامین دے نال ملاقات، پیالہ چوری دا الزام۔ آیت نمبر 77 توں لے کے 87 تک بھائیاں دا بنیامین دی قید دے بعد واپس جانا، حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام نوں ساری گل دسنا، حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام دا صبر تے امید دا اظہار کر۔ آیت نمبر 88 توں 98 تک بھراواں دا دوبارہ مصر دے وچ آنا، حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دا اپنے آپ نوں ظاہر کرنا، بھراواں دا معافی منگنا، حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دا درگزر فرمانا تے اپنی قمیض بھجوانا تاکہ حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام دی بینائی بحال ہو سکے۔ آیت نمبر 99 توں لے کے 111 تک حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دے نال حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام تے انہاں دے اہل خانہ دا مصر وچ آ کے ملنا۔ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دی دعا، نعمتاں دا شکر ادا کرنا، آخر وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں اللہ تعالیٰ دی تسلی دینا۔ ایہہ قصے دل نوں تقویت واسطے نیں۔ کفار دا انجام اچھا نہیں ہوئے گا۔ دوجا حصہ سورۃ رعد دا ہے۔ 1 نمبر آیت توں لے کے 5 تک قرآن اللہ دی طرفوں حق ہے، مگر لوگ نہیں مندے۔ اللہ دی نشانیاں دا ذکر ہے۔ آیت نمبر 6 توں لے کے 15 تک اللہ دیاں نشانیاں، بادل جیہڑے نیں انہاں دا گرجنا، زمین دے اتے پہاڑ، دریا، باغات، مختلف پھل۔ 16 توں لے کے 26 تک اللہ تعالیٰ دا باطل معبوداں دے درمیان فرق نوں واضح کرنا، جنتی تے جہنمی لوکاں دیاں نشانیاں، دنیا زندگی دا دھوکا وے، آخرت زندگی دی کامیابی ہے۔ 27 توں 43 تک کفار دا معجزہ طلب کرنا تے اللہ تعالیٰ دی ہدایت کہ کسے نوں وی راہ راست دے اتے لیا سکدی ہے اللہ دی ہدایت۔ اللہ دے وعدیاں دے اتے یقین رکھن والے خوشخبری انہاں واسطے ہے۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں تسلی دینا کہ کفار دے انکار دی پرواہ نہ کریا جے، حق دی فتح یقینی ہے۔ تیسرا حصہ سورہ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دا اے تے 1 توں لے کے 12 تک قرآن اللہ تبارک و تعالیٰ دی طرفوں نبی کریم دے اتے اتاریا گیا، تاکہ لوکاں نوں ہنیریاں دے وچوں کڈھ کے روشنی ول لے کے آن۔ 13 توں لے کے 23 تک کافراں دیاں دھمکیاں، مسلماناں نوں تے اللہ دے رسول نوں ہمیشہ جھٹلایا گیا، مگر آخرکار سچائی غالب آندی اے۔ اللہ تعالیٰ نے مسلماناں نوں تسلیاں دتیاں کہ زمین اللہ تبارک و تعالیٰ دی اے تے جیہنوں چاہندا اے، جدوں چاہندا اے، وارث بنا دیندا اے۔ قیامت دے دن مجرماں دا شرمندہ ہونا تے مومناں دا جنت دے وچ داخل ہونا۔ 24 توں 27 تک پاکیزہ کلمے دی مثال مضبوط درخت دے نال دتی گئی اے، جیہدیاں جڑاں زمین دی گہرائی وچ تے شاخاں آسمان تک پھیلیاں ہوئیاں نیں۔ ناپاک کلمے دی مثال کمزور درخت دے نال دتی گئی اے، جو جڑ توں اکھڑ جاندا اے۔ 28 توں لے کے 34 تک اللہ دیاں نعمتاں دا ذکر اے، جس طرح دن، رات، آسمان، بارش دا وسنا، دریاواں دا وگنا، سورج تے چن دا نظام اور ناشکری کرن والیاں واسطے اللہ تعالیٰ نے نوید سنائی اے سزا دی۔ آیت نمبر 35 توں 62 تک ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی دعا کہ مکے نوں امن دا شہر بنا دے اے میرے اللہ، تے ایہناں دی اولاد نوں بت پرستی توں بچا میرے اللہ۔ تے قیامت دا منظر، جدوں ظالم لوک جہنم دے عذاب دا سامنا کر کے اوہدا مزہ چکھن گے۔ پارہ نمبر 13 دے وچ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دے صبر تے تقوے دی قوت نوں اجاگر کیتا گیا اے۔ ایمان اور کفر دا ذکر اے، جبکہ سورہ ابراہیم وچ انبیاء علیہ الصلوٰۃ والسلام دی دعوت، اوہناں دی ناشکری تے شکر کرن والیاں دے جیہڑے نتائج نیں، اوہناں نوں بیان کیتا گیا اے۔ اس پارے وچ صبر، توکل، اللہ دی نشانیاں دے اتے غور کرن دی دعوت تے آخرت دی کامیابی دی تیاری دی دعوت اے۔ سورہ الحجر دی 1 نمبر آیت جیہڑی اے، اوہ اس پارے دے وچ شامل اے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں توفیق عطا فرمائے کہ اسیں قرآن پاک نوں سمجھ کے اوہدے تے عمل کریے تے اللہ تعالیٰ سانوں برے اعمال توں بچائے۔ آمین ثم آمین۔ صدق اللہ العظیم۔ جو کہیا میرے رب نے سچ کہیا تے میں اوہدے تے ایمان لیاندا۔